اچھا، بڑا سوہنا رنگ ہویا تیرا۔ میں تے منہ تائی کول جا کے نا کٹوا دینے۔ لعنتاں پائی رہندی اے، اس لئی تیرا منہ گلو کردا۔ ہاں، گلو۔ کداں دا میرا منہ اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ چلو جی، اسیں سبزی دکان تے پہنچ گئے آں۔ شام کا وقت ہوا چاہتا ہے، سبزی لے لو، نہیں تو صبح لینی پڑے گی، پھر پچھتائیں گے آپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو کنے وڈے شاپر آ نا، ایہہ کاہدے مینوں دسو۔ ایہہ سارے نا مصالحیاں دے آ، سارے مصالحے میں وچ ڈبے دے پا تے آ، باقی سارے شاپر ہو گئے۔ ہن ایہہ شاپر وی آپاں استعمال کرنے آ، اوہ اس واسطے کہ چلھے چ بالن نئیں کم آؤ، لکڑی بالن۔ بل جا، بل جا۔ تھوڑے جیہے پاپڑ پئے سیگے تے نال مکی دے دانے، میں کہیا چلو فرائی کر لینی پہلے سالن پکان توں۔ ایہہ فرائی کر کے نا بعد چ سالن بنا لینی۔ نال مکی دے دانے وی پئے سی، میں کہیا چل ایہہ وی پا دینی، پھلے وی بن جان گے۔ کجھ اکھاں دے دھواں دی وجہ توں نا دیکھو کنا پانی آ رہیا، ساریاں نے کہنا کہ رو رہی اے۔ ہن آئل دے وچ نا پیاز پا تے آ فرائی ہون واسطے۔ پیاز براؤن ہو گئے آ تے ہن ٹماٹر تے ہریاں مرچاں پا دیندے آں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ دیکھو ماشاءاللہ آلو اور شوربے تیار ہو گیا وا تے ہن ایہنوں لاہ لینے آں۔ ہن روٹی دی واری آ گئی۔ نال جیہڑا ایداں دا حصہ ہوندا نا، اوہ مٹی دے وچ بیجو تے فیر دھنیا اگ آندا، اس واسطے ہن دھنیا لاہ رہی آں۔ پہلے گوڈی کیتی اے، فیر دھنیا لاہ رہی آں۔ آہ پودینے دی اے تے آہ دھنیا وا۔ شمیم، مقدس، او میرا سامان چک کے لیاؤ، میں کم تے جاواں۔ ہاں جی، میں آئی، میں جھاڑو دے رہی ہاں۔ ایہہ ریڈیو کی چل رہیا؟ ریڈیو ہی چلی جانا ساڈے گھرے۔ آ رہی آں جی، آ رہی آں۔ ہاں جی۔ آ تاں گئی ہیں توں، بندہ کم تے جاندا، کوئی بندہ کوئی گل بات کردا، تہاڈے واسطے رزق اکٹھا کرن چلاں۔ میرے اوتھے سوہرے دا دربار بنیا جتھوں تسیں پیسے میل کے لیانے، اکٹھے کر کے لیانے؟ محنت کرو گے تے پیسہ آوے گا۔ اسیں محنت کر کے تہاڈے کول آئیاں واں، دوواں نال تسیں ویاہ کیتا۔ ایہہ تسیں محنت نہ کیتی ہوندی، نہ مقدس ہونا سی، نہ شمیم نال ہونا سی، ٹھیک اے نا؟ ایویں ڈو ڈو کردے پھرنا سی تسیں کلیاں نے۔ ہاں۔ ہے نی مقدس، توں کیوں نئیں بولدی؟ ہاں شمیم، توں صحیح کرنی اے، گل تیری وی غلط نئیں، میں تیرے نال آں۔ ہاں، صحیح کیتا، توں میرے نال آ، ٹھیک اے نا؟ کوئی دعا شعا دے دیندا بندہ، تاکہ میں کم میرا چنگا چل جائے، شام نوں گھر اکٹھے پیسے رزق لے کے آؤں۔ اچھا ٹھیک اے، میں دعا کردی آں، اللہ تعالیٰ تہانوں کامیابی دیوے، تے نالے نا میں پانی وی پلانی، نال کیلا وی کھوانی آں۔ گڈ، گڈ مقدس، گڈ۔ بیوی ہو تے تیرے ورگی ہووے، ایہدی ورگی کلموں ہی نہ ہووے۔ بہت شکریہ بیگم۔ واہ، کیلا وی لے آئی اے۔ واہ جی واہ، کیلا وی آ گیا۔ دیکھو بی، کیلا وی آ گیا۔ کھانا؟ اج سیل بہتی ہو، گھٹ وی ہوئی نا، میں کسے مسیت دی چوری کر لینی پیسے۔ کیلا وی کھاندے پئے او تے پانی وی پیندے پئے او۔ ہیں؟ ہیں؟ سارا کجھ اوہدے کولوں کھاندے پئے او، میرے کول کی کھادا؟ ہیں؟ توں مینوں ایہہ دس شمیم، تیرے ورگی کوئی بے حیا ہونی ہیگی، ہیں؟ سوٹی جے میرے لگ جاندی تاں موٹر سائیکل دی بتی وی توڑ دینی سی توں، ہیں؟ تیرے کوئی شرم حیا نئیں ہیگا؟ وڈے آئے، عزت، تسیں عزت کرائی میرے کول۔ اج ایہدے نال چنگی ہوئی اے۔ توں وی چنگی نئیں کیتی۔ میں ہن ایہدے گل چ پھلاں دا ہار پاندی۔ تے اوہ وچارے دے سٹ لگ جاندی فیر؟ لگن دے۔ پورا ترس نئیں آندا؟ نئیں آندا۔ تینوں آندا تاں توں وی اوہدے نال رل جا۔ چھڈ دے مینوں۔ تیرے پچھے میں اوہدے نال ویاہ کیتا۔ مقدس، چنگی کر لے، اپنیاں لتاں کٹھیاں کر لے۔ فیر بہنیاں، گپاں مارنیاں۔ تے اینے کم ہوندے جیہڑے کردیاں اسی۔ مقدس، میں اپنا کم کر لیا، توں وی کر لیا۔ آ جا فیر بہیے، بہہ کے گلاں کریے، آ جا۔ ہاں، میں وی سارا کم کر لیا، لکڑیاں وی رکھ لئیاں میں تے ہن توا رکھ کے بس۔ چل، پہلے توں گل شروع کر۔ شمیم۔ ہاں۔ شمیم، تیرے وال کڈے وڈے ہو گئے، اینے سوہنے لگن ڈئے آ۔ وڈے ہو گئے۔ دس تاں سہی مینوں، کی راز آ؟ راز والاں دا پچھنا توں؟ ہاں جی۔ میں والاں تے نا اک سرسوں دا تیل لانی واں تے دوسرا آ انجن جنریٹر چوں تیل جیہڑا نکلدا، اوہ وی لانی آں تے اس توں بعد کالے صابن نال دھونی آں۔ فیر میرے وال جیہڑے نا، اوہ بڑے سوہنے، دیکھ کنے کنے سوہنے۔ اچھا، ہاں، میری اک گل سن۔ ہن عمران آؤگا نا، اوہنے تینوں کہنا، "مقدس، مینوں پانی پلا۔" توں پانی نہیں پلانا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہو گیا۔ اوہنوں پانی میں پلاؤں۔ تے پانی دے وچ نا اج میں غصہ کرنا، اوہنوں نمک تے مرچاں پانی چ پا کے پلاؤں، ٹھیک ہے نا؟ توں نہیں اوہنوں پچھنا، توں نہیں پانی دینا، ٹھیک ہے نا؟ تے چیکاں نکلن گیاں پانی پی کے۔ او چیکاں نکلن دے، اک واری تاں پیاؤ نا پانی، نکلن گیاں چیکاں تاں نکلن دے۔ ہیں؟ فیر تیری کلاس جدوں لگنی فیر؟ او بعد وچ میں جتیاں وی کھا لوں، لیکن اک واری میں غصہ ضرور کڈھوں، فیر اوہنوں جتیاں مارے گا نا، فیر اس جتیاں دا غصہ میں بعد وچ کڈھوں، ٹھیک ہے نا؟ دوبارہ فیر غصہ کڈھوں؟ ہاں، دوبارہ فیر غصہ کڈھوں، ٹھیک ہے نا؟ ایہہ یعنی کہ گیم چلدی رہنی۔ ہاں، گیم چلدی رہنی۔ ہاں۔ اک تاں وال وڈے میرے ہو گئے، منہ تے لگدے۔ اچھا، بڑا سوہنا رنگ ہویا تیرا۔ میں تے منہ تے لعنتاں ہی پائی رکھنی آں ہر ٹائم والاں پچھے۔ ایہہ کل میں نائی کول جا کے نا کٹوا دینے۔ لعنتاں پائی رکھدی ایں، اس لئی تیرا منہ گلو کردا۔ ہاں، گلو۔ کداں دا میرا منہ ہے۔ اچھا شمیم، میں پانی پی کے آئی، مینوں بہت پیاس لگی ہوئی ہے۔ ہاں، توں وی پانی پی لا تے مینوں وی پلا دے۔ چل ٹھیک ہے، میں تیرے واسطے وی لے کے۔ ہاں، میرے واسطے لے آ۔ آ۔ چھیتی آئیں۔ زلفاں دے تھلے۔ مقدس، مقدس، عمران آ گیا۔ چھیتی آ جا، چھیتی۔ کدھر گئی ہو؟ چھیتی آ جا، عمران آ گیا۔ السلام علیکم۔ شمیم، کی حال، ٹھیک ہے؟ مقدس کتھے گئی؟ مقدس؟ اڑی منحوس دے نال لڑ کے نکلیا، سیل ہی کوئی نہیں ہوئی۔ اللہ، یا اللہ، اک بیوی چنگی ہے، اک بھیڑی ہے۔ ایہدے توں جان چھڈا دیویں نا سوہنے ربا، تے میں تیرے آ کے نا راہ تے دو دیگاں چاولاں دی ضرور کروں، اک مٹھے دی کروں، کیونکہ ایہہ مٹھا بہتا کھاندی ہے۔ میں ایہدے حصے دی تیری دیگ راہ تے کروں تاکہ ایہدے توں میری جان چھٹ جائے۔ شمیم۔ ہاں؟ عمران آ گیا وا، کہندا مینوں پانی پلا، میں پانی پلان لگی۔ نہیں، نہیں، توں نہیں پانی پلانا، میں پانی پلانی آں، ٹھیک ہے نا؟ توں نہیں پلانا۔ باہر بیٹھا نا؟ ہاں جی۔ سیریس، ہیں؟ ہاں جی۔ پانی میں پلانی آں۔ چل ٹھیک ہے۔ ایہنوں نا اج میں اینا نمک۔ اینی ہلدی، بلکہ ہلدی رہن دینی آں۔ ایہہ ہلدی جیہڑی نا، ایہہ رہن دینی آں تاکہ پانی دا رنگ بدلیا جاؤ۔ ایہنے کہنا وچ کچھ پایا، میں نمک ہور پانی آں۔ نمک میں نا ہور پانی آں۔ او لیا پانی۔ پانی توں لے آئی ایں، مقدس کتھے گئے؟ او تیرا ستیا۔ ہاں شمیم، کی کرن لگی؟ میں روٹی پکان لگی آں۔ رہن دے، جداں دا توں پانی پلایا نا، جداں دا توں پانی پلایا، اوداں دی روٹی بنا دینی، فیر لڑائی پاؤگی، میری بے عزتی کراؤنی اے۔ نہیں، بے عزتی نہیں ہوندی، توں رہن دے، میں پکا لینی۔ میں پکا رہی ہاں۔ توں رہن دے، او توں رہن دے۔ نہیں، نہیں، میں پکانی دے۔ میں پکا دینی آں۔ توں میری بے عزتی کراؤنی، تینوں شرم نہیں آندی؟ اچھا، ہن توں اوہدے نال رل گئی۔ جا، مینوں نہ اک وار بلائیں۔ تے بندہ تھک کے آیا، بندے نوں چج دی روٹی تے دینی چاہیدی۔ تھک، فیر اوہنوں پٹھیاں بن دوا اوہنوں۔ تے بیوی دا حق اے کہ خدمت کرنی چاہیدی اے۔ ہن تینوں بیوی یاد آ گئی، پہلے مینوں تاں رو رو کے دسدی سی، "عمران، مینوں عمران بہت تنگ کردا، اوہ مینوں۔" اچھا، ایہہ بس کر، بس کر، بس۔ روندی سی میرے اگے۔ بہہ۔ بس۔ آرام نال بہہ کے نا ریسٹ کر، میں روٹی بنا کے تیری وی بنا کے دیندی۔ میری رہن دے، میری دربار توں آ جانی، رہن دے۔ ہاں۔ کیہڑا ایداں دا دربار اے جیہدی روٹی تینوں بھیجدا وا؟ تیرے ابے دا دربار۔ ہائے گائز، تسی ٹھیک ہو؟ میں آں شمیم، شمیم، شمیم آرا، شمیم آرا۔ توں فیر شمیم بہہ گئی ایں، توں نہیں ہٹدی ہیگی۔ توں پکا لئیں۔ توں چلھے دے کول توں بہہ گئی ایں۔ کرونا تیرا گل ہی پے گئی توں میرے۔ ایہہ لے۔ ہائے ہائے۔ سڑیا پیا تیرا۔ ہاں، سڑیا پیا۔ سڑیا پیا نہیں، سڑیا پیا تیرا۔ ہاں، سڑیا تیرا پیا۔ اج دا ساڈا ایہی ولاگ سی۔ اگر میرے بھین بھراواں، ویراں، سجناں، بیلیاں تے دوستاں نوں پسند آیا ہووے، ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ خدا حافظ۔ بائے، بائے۔ اللہ حافظ۔ بائے۔